ابو بکر جی میں تیرے نام تو اپنی زندگی قربان کر دیا اور سونے کون صدیق اکبر نے جڑا سب تو پہلے کلمہ پڑھے صدیق اکبری، جڑا سب تو پہلا صحابی بنیا او صدیق اکبر، جنہیں سب تو پہلا مومن او صدیق اکبر، جنہیں اللہ دے راہ دے اندر مال خرچ کیتا او صدیق اکبر، اور جنہیں بلال نو اذان کروایا او صدیق اکبر، جنہیں دروازے تے چل کے نبی جائے او صدیق اکبر، جڑا کندھے تے نبی نو اٹھائے او صدیق اکبر، جڑا غار دے اندر لے کے نبی نو جائے او صدیق اکبر، جڑا غار دے اندر پہلے داخل ہوئے او صدیق اکبر، جنہیں غار چ سوراخ بند کر دیتے او صدیق اکبر، جنہیں غار چ نبی نو گود چ سلایا او صدیق اکبر، جنہیں سب دا دسنا برداشت کیتا او صدیق اکبر، اور جن دی اکھ چوں آنسو نکلے تے نبی دے چہرے تے ڈگن او صدیق اکبر، او صدیق میں تیری عظمت تو قربان جاواں، تو زندہ سی تے پھر بھی نبی دے نال نالے، اج فوت ہوئے ہو تے پھر بھی نبی دے نال روزے دے اندر دفن ہو گئے ہو۔